اللہ نے 15ویں سپارے کی ابتدا فرمایا سبحان الذی المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير قرآن سن کے ایمان تازہ اچھی آنکھوں سبحان اللہ میرے نبی پاک علیہ السلام دے غلاموں حضور دی اماں حضرت آمنہ جس مچھلی دے پیٹ وچ اللہ دے نبی حضرت یونس جاون اللہ فرماوے مچھلی جنتی ہے کیونکہ ایدے پیٹ دے اندر میرا نبی یونس رہ کے آیا ہے اور فیصلہ تسا کرو اگر مچھلی دے پیٹ وچ تھوڑا جیا عرصہ اللہ دے نبی یونس رہ کے آوے او مچھلی تو جنتی ہے جاوے اس آمنہ بھی کتنی شان ہو سی جنگے پیٹ 9 مہینے نبیوں دا سردار رہ کے آیا ہے حضور دی اماں حضرت آمنہ فرمانی میرے پتر دی ولادت ہوئی میرے بیٹے دی ولادت دا ویلا ہویا میں ایک کمرے دے اندر موجود ہوں حضور دی ماں حضرت آمنہ فرمانی میں کیویں دیاں فرمایا فخرجنا من الجدار میرے کمرے دی دیوار پھٹ گئی میرے حجرے دی دیوار پھٹ گئی میں ویکھیا میرے کمرے دے اندر 4 بیبیاں آ گئیاں 4 عورتاں آ گئیاں کھجور دے درخت اتنا لمبے لمبے انہاں دے قد انہاں دے چہرے ان چمک رہے جویں 14ویں رات دا چند چمکدا ہوئے حضرت آمنہ فرمانی میں حیران ہو گئی دروازہ بندے کمرہ بندے مکان بندے اے عورتاں میرے کمرے دے اندر کیویں آ گئیاں میں تھوڑا جہا ڈر گئی میں گھبرا گئی میں پریشان ہو کے پوچھیا میں آخیا من انتم آون والیاں تساں کون ہو کتھوں آیا ہو انہاں دے وچوں ایک بی بی بولی ہے مینوں آدھی لا پریشان بھی نہ ہو آسا تنو اپنا تعارف کرے نہیں آیا سا کون ہے میں آکھیا دسو تسا کون ہو ایک بی بی بولی میں آدھیے انا حوا ہو میں حوا حضرت آدم علیہ السلام دی بیویاں دوسری بی بی بولی انا آسیہ تو میں آسیہ فرعون دی بیویاں تیسری بی بی بولی انا مریم میں مریم عیسیٰ علیہ السلام دی امی جہانا چوتھی بی بی بولی انا حاجرہ تو میں حاجرہ حضرت ابراہیم علیہ السلام دی بیویاں سونے اسماعیل دی امی جہانا فرمانی میں بڑی خوش ہو گئی اتنی عظمت والیاں بیبیاں میرے گھر آ گئیاں اتنی شان والیاں بیبیاں میرے گھر آ گئیاں فرمانی میں بڑی خوش ہو گئی یہ اتنی عظمت والیاں بیبیاں آ گئیاں میں کہا دسو کیویں آئیاں ہو آدھیا نامنا اسایا پہ نہیں آیا اسا او دے حکم نال آیا ہے حکم نال آیا ہے ایک دفعہ سارے اللہ کا نالو کہتے حکم نال آیا ہے سارے آنکھو اللہ اچھی آنکھو اللہ کا نام چلا وہ سارے آنکھو اللہ اچھی آنکھو اللہ اللہ اسا اللہ دے حکم دے نال آیا ہے حضرت آمنہ فرمانی میں کہ دسو کے کرن آیا آدھیا نامنا تیری جھولی دے اندر جڑا لال آون والا ہے بال آون والا ہے ایک کوئی شان وبا ارسلناک الا رحمت للعالمین
جہانا دی رحمت بن کے آمن والا ہے۔ آپ فرمانی میں بڑی خوش ہو گئی، میں کیا اتنی عظمت والیاں بیبیاں، اتنا عظمت والا بچہ آ رہا ہے جنہیں اسا آیا تیرے پتر دیاں دائیاں بن کے۔ ایک گل تسا ہزارہ مرتبہ سنی ہوئی ہے، حضرت آمنہ فرمانی نو عورتاں جس ویلے کمرے چاہیاں یہ گل خواب نہیں، یہ گل نیندر دی نہیں، میں جاگ دی اکھاں نال ویکھیا جویں تساں میں آمنے سامنے ظاہری جسم نہ۔ ہن میں تواڈے کول سوال کرنا، کائنات وچ سب نالوں پہلی عورت کون ہے؟ بولو اماں ہوا۔ سب نالوں پہلی عورت کون ہے؟ اماں۔ یہ اپنے بچیاں نو بٹھا کے نا صبح شام دے ٹائم گھر دے وچ پوچھیا کرو، بیٹا حضور دا کیا نام ہے، حضور دی اماں دا کیا نام ہے، حضور دے ابے دا کیا نام ہے، حضور دے دادے دا کیا نام ہے، حضور دی بیٹیاں دا کیا نام ہے، سونے نبی دے پتراں دا کیا نام ہے، سونے نبی دے 4 یاراں دا کیا نام ہے، سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے داماداں دا کیا نام ہے، آخری نبی کون ہے؟ یہ اپنے بچیوں کو پوچھیا کرو، میری تربیت کی کرو، انہیں جان کے حملہ بن گیا میرا پتر یہ پہلا کلمہ تو مینوں آندا ہے تے انہیں دعا میرا تھوڑا جہا اڑدا ودا انہیں پھیرا دیوانے تاکہ بچے نو بھی پھیرا ہو جاوے، تینوں بھی پھیرا ہو جاوے، تاکہ گھر کے اندر ماحول بڑا۔ لیکن جس گھر چ ہوے موبائل دا ماحول، جری اقبال روندا نہیں تے ابا پہلے موبائل کٹ کے بال دے ہاتھ دیتی بیٹھے، موبائلاں تے ہلا چھوڑیا سا بچیاں نو، قرآن دا نہیں پتا، دین دا نہیں پتا، جبکہ حضور نے فرمایا ادبوا اولادکم ثلاثه خصال، اپنی اولاد نو 3 چیزاں سکھاؤ۔ یا رسول اللہ کیڑیاں کیڑیاں؟ حضور نے فرمایا حبی، ایک میری محبت، و حب اہل بیتی، میری آل دی محبت، و تلاوت القرآن، تے اللہ دے قرآن دی تلاوت۔ آج ساڑیاں بچیاں جوان ہیں، ذرا لگے جاؤ گھر شام میں لے صبح لے 7 لگیا میرا پتر میں قرآن سناوے نا، کوئی ایک بچی ہو سی جنوں صحیح قرآن آوے سے نہیں امدا، کون ذمہ دار ہے؟ تو ذمہ دار ہے۔ یہ بیٹے تیرے جوان ہیں، انہاں کول پوچھ جنازے دیاں دعاواں، دعائے قنوت ہیں جی، انہاں نوں نماز، انہاں نوں کلمے، کوشاں دا نہیں پتہ، کون ذمہ دار ہے؟ تساں ذمہ دار ہو۔ اپنی اولاد نوں سکھاؤ دین، علم، کلمے، نماز، روزہ، یہ چیزاں ضروری توجہ ہے یار، یہ کوئی نہ ویسے۔ حضرت حوا دنیا دی سب نالوں پہلی عورت، جس ویلے ساڈے نبی پاک پیدا ہوئے 12 ربیع الاول دی رات نو، اس لئے اما حوا دنیا تو پردہ فرما گئی ہے کہ کوئی یعنی فوت ہو گئی ہے یا کوئی نہیں ہو گئی؟ 1000 سال گزر گیا، 1000 سال گزر گیا، حضرت حوا نو دنیا تو پردہ کیتیا، حضرت آسیہ نو بھی دنیا تو پردہ کیتیا، کئی 1000 سال گزر گئے، حضرت حاجرہ تے حضرت مریم نو بھی دنیا تو پردہ کیتیا، کئی صدیاں تے کئی 100 سال گزر گئے۔ ہن میرا تواڈے کولوں سوال ہے، اگر 1000 سال پہلے فوت ہو جاون والیاں اے پاک بیبیاں ساڈے نبی دی ولادت دے ویلے اپنی زہر قبر دے وچوں زہری جسم نال، زہری وجود نال اپنی قبراں دے وچوں اٹھی کے مکے دی سرزمین تے آمنہ دے ویڑے دے وچ آ سکدیاں، تے مولویاں کولوں سوالیہ نشان ہے، اگر 1000 سال پہلے فوت ہون والیاں عورتاں آ سکدیاں ہیں تے اساں غریباں دی سجائی ہوئی محفل تے ساڈا زندہ نبی کیوں نہیں آ سکدا؟ کوئی گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اگر 1000 سال پہلے فوت ہو جاون والیاں عورتاں اپنی قبراں دے وچوں اٹھی کے 12 ربیع الاول دی رات نو مکے دی دھرتی دے اوتے آمنہ دے مکان وچ آ سکدیاں ہیں تے انہاں غریباں دی سجائی ہوئی محفل وچ نبیاں دا سردار بھی تشریف لے آ سکدا۔ اس واسطے تا سائیں محفلاں سجا کے اکھاں چوں آنسو بہا کے رو کے آدے دیوانے او بیٹھے رہو محفل میں سجا کے تے دیوانے او بیٹھے رہو محفل میں سجا کے تے شاید میرے آقا دا اے توئی گزر ہوئے، آنکھیں سونے موائے نی کہ تیرا گزر ہوئے،
اچھی آنکھوں ذرا سبحان اللہ. پہلی گل ملادی اگر ہزاروں سال پہلے فوت ہونے والیاں عورتاں اپنی قبر چو اٹھی کے مکے دی دھرتی تے آ سکدیاں تا ساڈا زندہ نبی دے غریب غلاماں دی سجائی ہوئی محفل وچ وی تشریف لیا. یا تے معاذ اللہ پھر بے ایمان والا عقیدہ بنا لو کہ معاذ اللہ نبی مر گیا. حرم اللہ تبارک و تعالی علی الارض ان تاکل اجساد الانبیاء. اللہ نے مٹی تے حرام کر چھوڑیا کہ مٹی نبیوں دے جسم نو نقصان پہنچا سکدی. الانبیاء احیاء فی قبورہم عند ربہم یرزقون. اللہ دے نبی اپنی قبراں دے وچ زندہ ہیں تے اللہ دی طرف انہاں نو رزق دتا جاندا ہے. تیسری دلیل حضور فرماتے ہیں مررت بقبر موسیٰ. میں موسیٰ علیہ السلام دی قبر دے کولوں گزریا معراج والی رات. رأیت موسیٰ. میں موسیٰ علیہ السلام نو دیکھیا وہو قائم یصلی فی قبرہ. موسیٰ علیہ السلام اپنی قبر کھلو کے نماز پڑھ رہے. توجہ ہے یار یا کوئی نہ ویسے تو اللہ دے نبی اپنی قبر کے اندر زندہ تے ساڈا زندہ نبی بھی جلوہ گری فرما سکتا. اگر امام ابو سیرین نو فالج ہو جاوے حکیم طبیب جواب دے میں نو لے جاؤ اج دی آخری رات ہے. اس مر جاونا ہے زندہ نہیں رہ سکتا. سارے گھر والے رو رہے. امام ابو سیرین پوچھدا ہے کیوں روندے ہو؟ حکیمہ جواب دے دیتا ہے تہاڈی آخری رات ہے تساں صبح دا سورج طلوع ہوندا نہیں ویکھ سکنا. امام ابو سیرین رو کے آدر مینوں تنہا چھوڑ دیو, مینوں اکیلا چھوڑ دیو, مینوں کمرے دے اندر کلیا چھوڑ دیو. ادھی رات دا ویلا ہویا امام ابو سیرین رو رہے. رو رو کے برا حال ہے. اکھاں چوں آنسو بہا کے رو کے آدھے میں رات بھی ڈھل گئی تے میری عمر بھی ڈھل گئی. مرتا جاننا ہے کہ کیوں نہ مرن تو پہلے پہلے اپنے نبی دی ایک نعت نہ لکھ جائے. ایک ہاتھ نو فالج ہو گیا ایک سیڈ جڑا ہاتھ ٹھیک ہے کاغذ قلم چایا سونے دی نعت لکھی. کیڑی نعت لکھی؟ مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق لکھ دیا نیند آ گئی. زہری اکھاں بند ہو گئی. دل والی اکھاں کھل گئی. خواب وچ نبیاں دا نبی آ گیا. تو یاد تے کر ذرا دل نال. اج تو مولویاں دے آکھے لگ کے آکھے نبی کچھ نہیں کر سکدے. نبی نو پتہ کوئی نہیں او کوئی ہور نبی ہے جڑا مر گیا. ساڈا نبی زندہ ہے. آتے صحیح ذرا تو دل نال اپنے نبی نو یاد تے کر. فریاد جو کرے امتی حال زار میں. فریاد کرے جو امتی حال زار میں. ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو. لنگر ہے نہ دے واسطے. لنگر ہے نہ دے واسطے. سبحان اللہ تک لنگر بھی ہے ماشاءاللہ. سنیاں دی محفل ہوئے تو لنگر نہ ہوئے تو ہو ہی نہیں سکتا. یہ لنگر کھا کھا کے تسا جوان ہے الحمدللہ. یہ برکتاں تے رحمت والے لنگر. اگے مکے دا سوال لاہور ساڈے مسلک دے بیٹا آوے نا ٹوکے والی سرکار. منو ساڈی اس لاہور جتھے مسجد جمعہ پڑھاندے نا ٹوکے صاحب اوتھے منو سڈے ہوندے
او محفل جو مکی تے لاہور یہ چاولاں دے شاپلاں دے مگر او مینوں دئیو پاؤ مینوں دئیو میں بڑا حیران میں کبھی ساڈا کبیرہ لگ دی آتی یہ شہر ہے اتھے تے چاولاں دے رولے ہونن تے لاہور تے پڑھے لکھے لے لوگ تے چاولاں دے شاپلاں دے مگر لڑن او لین لگی ہوتی میں ایک بندے نوں چھک لے میں یار کیڑا سونا گبرو نوجوان ہے تے چاولاں دے مگر لڑدا کھلوتا ہے او مینوں ویکھ کے آدا جی تسی او یو مولوی دے مولوی ہی ہو جنے میں بڑا پریشان ہے میں یار تو مہمان ہوں میں تیرا تو میرے انسلٹ کر رہا ہے وہ دی اکھا چ نمی آ گئی وہ آدھا حضرت جی مفتی صاحب میرے نال چلو میرا گھر دیکھو میری کوٹھی دیکھو میرا بنگلہ دیکھو میری گڈیاں دیکھو اللہ پاک دا کرم ہے 4 قسم دے کھانے بھیا وقت گھر پکدے لیکن میں لینڈ وچ کھلوتا نا چاولاں دے شاپر واسطے نہیں کھلوتا میں تواڈے جیسے علماء کولوں سنیا کہ اللہ نے حضور دے میلاد دے لنگر وچ برکت پیدا فرما چھوڑی میں وہ برکت لین واسطے کھلوتا ہوں اے چھڑیاں لوڑیاں ہریاں پیلیاں لال کملی والا بڑا لجپال کملی والا بڑا لج بھک پکڑو کملی والا بڑا لجپال کملی والا بڑا اللہ یار ایسا کتنے خوش نصیب ہیں یار حضور دا میلاد ہی ساڈے ذمے صحابہ دی عظمتاں بھی ساڈے ذمے اہل بیت دی شاناں بھی ساڈے ذمے ولیاں دے عرس بھی ساڈے ذمے اللہ دا ذکر بھی ساڈے ذمے قرآن دی عظمتاں بھی ساڈے ذمے سانو اس ڈیوٹی باقی اساں کوئی ناز تے نخرے نہیں کرن دے اساں کون ہو گئے حضور دا ذکر کرن والے تساں کون ہو گئے میلاد منواون والے اور میاں اساں تے صرف او بڈھڑی مائی سوتر دی آٹیاں چا کے جڑی یوسف علیہ السلام نو خریدن آ گئی آئی کسے آکھیا اماں کملی ہو گئی ہے اتنے سونے تے ہیرے تے جواہرات لوگ لے کے آئے کھلوتے تے تو سوتر دی اٹاٹیاں چا کے خریدن آئی ہے بڈھڑی مائی دی اکھاں وچ آنسو آ گئے روکیا دی اسے پتہ نہیں نکیاں چھوٹیاں چھوٹیاں محفلاں سجا کے اپنے نام لکھویندے ودے آئے تاکہ قیامت والی دہاڑ جدوں لسٹاں کھلن نا حضور دے ذکر کرن والے دیاں سنن والے دیاں میلاد مناون والے دیاں انہاں دے وچ ساڈا نام بھی لکھیا پیا سبحان اللہ 3 لسٹاں تو علماء نے لکھیاں نا ایک میلاد کراون والے دی ایک میلاد سنن والے دی ایک میلاد بیان کرن والے یہ 3 لسٹاں کتاباں دے مولوی علماء نے لکھیاں تے ایک لسٹ میں بھی بنائی ہے سبحان اللہ میں تو مولوی پہ نا میرے مرن دے بعد ہی کئی بندے تا اصل میں مولوی نصیری دی لسٹ بنائی آئی میری لسٹ کیڑی بنائی ہوئی ہے ایک میلاد سنن والے ایک سناون والے ایک کراون والے میلاد تے ایک میلاد دا نام سن کے سڑن والے جب تمہارے کسی پیارے کا ذکر آتا ہے تو تمہارے چہرے پر مسکراہٹ آ جاتی ہے جب اللہ کے پیارے کا ذکر آتا ہے تو سنیوں کے چہرے پر بھی مسکراہٹ آ جاتی ہے اساں تے رج رج کے حضور دا میلاد مناونا ہی مناونا ہے کیونکہ جدا کھائیے او دے گیت تھک تو نہیں گئے ہو تسی آواز میرا خوش ہو کے آپ دیو سبحان اللہ پہلی گل ہو گئی حضور دے میلاد دی اما حلیمہ دی گل اما آمنہ دی گل ایک اور گل چ سناواں حضرت عبد المطلب حضور دے دادا جان آپ فرماندے نے میں خانے کعبے دا طواف کر رہا میں ویکھیا کہ کعبہ میرے گھر نو جھکیا کھلوتے میں جلدی جلدی طواف مکمل کیتا میں گھر آیا میں اپنی نو نو سڑیا میں آخیا بیٹی آمنہ جی ابا جان میرا پتر میں ویکھیا ہے کعبہ اپنے گھر نو سلام کر رہے حضرت آمنہ دیاں ابا جان اے تہاڈا کمال نہیں میرا کمال نہیں اج اللہ نے مینوں لال بڑا سونا دتا ہے میں بڑا خوش ہویا میرے موئے پتر دے گھر پتر جمے آئے میرے فوت شدہ بیٹے عبداللہ دے گھر پتر جمے آئے میرے پتر دا نامہ لگ گیا میرے پتر دی نسل بچ پئی میں بڑا خوش ہویا اچھا میں ایک گل تے کر حضرت عبد المطلب جلے گھر آئے تے آپ نے اپنی نو نو سڑیا حضرت آمنہ نو تے فرمایا بیٹی بولو کہ فرمایا اگو بھی اج دی نو نہیں جڑی سورے کو تنگ کپڑے نہ دھو کے دیونی دوائی ٹائم تے نہ دیونی روٹی ٹائم تے نہ دیونی مردا ہی نہیں مگرو لویا جان چھٹیا ہر ویلے کھپدا رہ رہندا ہے حضرت آمنہ دی ابا جان پتہ لگا جڑی نو ہے او دھی دی جگہ ہے تے جڑا سسر ہے او باپ دی جگہ
آج انہیں باواں کو پھڑ کے نا نو کو چھوٹی موٹی غلطی ہو جاوے گھروں باہر نہ کر چھوڑیا کر تو نے میرا پتر نے روٹی دا وال نہیں ہوندا ٹکر دا وال نہیں ہوندا جہل دی متھے لگ گئی ہے بجائے اس میں تینوں نویں پر نہ دینا اور ظالموں کو خیال کیتا کرو جس باپ نے 10 سال محنت کر کے اپنی بیٹی واسطے جہیز جمع کیتا ہے اپنی بیٹی دے ہاتھ پیلے کرنے واسطے محنتاں کیتیاں مزدوریاں کیتیاں اپنے پیٹ تے پتھر بن کے تھوڑی چیزاں جمع کیتیاں تساں مہینے ڈیڑھ بعد انہاں دیاں دھیاں نوں بجا دیو پتہ ہے باپ جتنا بھی طاقتور ہوے جتنا صحت مند ہوے زمانے نال لڑ لیندا ہے شریکاں نال لڑ لیندا ہے برادری نال لڑ لیندا ہے لیکن جدن باپ گھر وچ داخل ہوے تے جوان دھی اجڑ کے آئی بیٹھی ہوے نا باپ اندروں ختم ہو جاندا ہے اندروں مٹ جاندا ہے کینوں درد سناوے کینوں دکھڑے سناوے او بزرگ بھی چلے گئے برادری دے جڑے اٹھی کے رولے مکا دیندے ہن اگر کوئی 2-4 ودے بھی ہن تاں کہ نوجوان نہیں منے دے آدم میں بابا تو تے پاگل ہے تینوں کیا پتہ اسا پڑھے لکھے اسا خود رولے مکے سے ہن تو اڑا زمانہ نہیں رہ گیا ہن اسا آپ مکا لی سے بزرگاں دی سندا کوئی نہیں اے ظالمو کسے دی دھیاں بیٹیاں دے ظلم نہ کیتا کرو اج تساں دیو ساڈیاں دھیاں اگلے گھر جاون تے شہزادیاں بن کے رہن لوگاں دی دھیاں ساڈے گھر آون تے نوکرانیاں بن کے رہن کیوں من عزا عزا عربی دا جملہ ہے جڑا عزت دیندا ہے اونوں عزت ملدی ہے آج لوگاں دی بیٹیاں دی تو عزت کر اللہ فرشتے بھیج کے تیری بیٹیاں دی عزت دی حفاظت کرے سی آج ظلم نہ کرو زیادتیاں نہ کرو کسے دے نال منافقت نہ کرو بیٹیاں دا اجڑن ماں پیو نوں موقع دیندا ہے خاندان مک جاندے کئی دروازے روک جاندے چھوٹیاں گلاں برداشت کرو سمجھاؤ بچیاں نوں اگر کوئی گھر دے اندر کمی کوتاہی ہے تو بیٹا اے کام این کرنا ہے بیٹا اے کام این کرنا ہے کام این کرنا ہے آج سکے بھرا ان پہ سکے بھرا ایک دوسرے نوں رشتے دتی بیٹھے لیکن بیٹیاں گھراں دے اندر رسا کے بیٹھے نو ظالموں کو تے خیال کر لو اگر تساں کو سیاںا بندہ اٹھی کھلوے دو بھراواں نوں رلاوے چا بہاوے چا میاں وچ گل کوئی نہیں نکلنی اے چھوٹیاں گلاں دی خاطر تساں بچیاں دے گھر برباد کیتی بیٹھے ہو کچھ خوف خدا کرو حضور دا فرمان ہے جنوں اللہ بیٹی دے وے او میرے نال اس او دا نکاح میں محمد دی شریعت دے مطابق کرے اس طرح میرے نال رل کے جنت وچ داخل ہو سی اللہ دی بارگاہ وچ بیٹیاں دے واسطے دعا منگی کرو پریشان نہ ہوئے کرو بیٹیاں گھر جم جاویں حضور دی حدیث سے بخت والی او دلہن بخت والا او دلہا جنہاں نو اللہ پہلی اولاد بیٹی عطا فرماوے اج ساڈے گھر پہلی دفعہ بچی جم جاوے جاہل بندہ دا میں پہلی دفعہ میں پتر چاہیے تو دھی چاہیے بیوی کو نفرت کرن لگ ویندا بدبخت اے ظالما کچھ حیا کر حضور تینو بخت والا بناونا چاہندے تو بھوڑا بننا چاہندے حضور فرمایا بخت والا او دلہا بخت والی او دلہن جنہاں نو اللہ پہلی اولاد بیٹی عطا فرمایا گھبرایا نہ کر بچیاں دے نصیب تو پریشان نہ ہویا کر دعا منگی کر کیونکہ دعوت الوالد لولد ہی کہ حضور دا فرمان ہے جدن والد اپنی اولاد دے واسطے دعا منگدا ہے اللہ والد دی دعا نو اولاد دے حق وچ قبول فرما لیندا تو اللہ دی بارگاہ وچ دعا منگی کر کے یا اللہ بچیاں دے نصیب اچھے بنا یا اللہ بچیاں دے نصیب اچھے بنا پریشان نہ ہویا کر بیٹیاں دیون والا بھی اللہ ہے نصیب بناون والا بھی اللہ ہے ظلم نہ کر زیادتی نہ کر کسی دے نال حضور علیہ السلام نے فرمایا دعوت المظلوم اللہ ظالمہ دے نال نہیں اللہ مظلومہ دے نال ہے مظلوم دی دعا نو اللہ قبول کریندا ہے اج ظلم نہ کرو زیادتی نہ کرو کسی دے نال برداشت کر لو حضور نبی پاک علیہ السلام دے غلاموں اللہ فرمائندا ان اللہ مع الصابرین میں اللہ صبر کرن والے دے نال ہوں توجہ ہے بات جہل بندے ایڈے ہیں جڑے بیٹیاں اپنی سکیاں دھیاں کو نفرت کرن دھیاں دا حق کھادی بیٹھن زمین نہیں دیندے انہاں دی پیو تا پیو رہ گئے اما بابا مر جاوے سکے بھرا ایسے ظالم بن گئے میری بہنوں نوں گھروں روک دیندے نہ ہی کر ساڈے گھر جانے تیرا میرا تعلق ختم ہے میں تیرا ورقہ پاڑ دیتا ہے کیوں جے ہن زمین دیون دی واری ہوندی ہن تعلق مٹائی بیٹھا ہے اما بابا جیندا ہوے نا تے دھیاں ہوندیاں بھرا بھرجائیاں بھابیاں کوئی گل کرنا دین جو مرضی آکھو ساڈا ابا بیٹھا ہے ساڈی اما بیٹھی ہے ستا آمنا ہے ساڈا پیکا بیڑا ہے اج اما بابا مر جاوے نا تے بہنا ڈر کے قدم رکھے ہوندی متا کدی بھرا چ کوئی گل کرے بھرجائیاں چ کوئی گل کرے بھتیجیاں چ کوئی گل کرے ظالمو اے سکول پڑھ کے اوندے ہو کالج چ یونیورسٹی چ اوندے ہو تہاڈیاں بہنا تہاڈیاں جُتیاں صاف کرینیاں تہاڈے کمرے صاف کرینیاں تہاڈیاں وردیاں استری کرینیاں کپڑے دھوندیاں پینسلاں دا خیال رکھنا کاپیاں دا خیال رکھنا بستیاں دا خیال رکھنا بھراواں دے موٹر سائیکلاں نوں صاف کرنا 20 سال 22 سال 25 سال جس بچی نے تیرے گھر چ نوکرانیاں دی طرح کام کیتا ہے اج زمین دیون دی واری آئی ہے تے پرایا مال ہو گیا نہ دیو زمین تساں چودھری ہو مارو ملک ہو خان ہو مرو مرنا نہیں تساں
چلو ذرا خبراں دے اندر پتہ لگ وئی سی جلے تساں تے حساب دیسو اج پتراں دے نا جائیداداں چ کریندے ہو اپنے آپ زمیناں تے قبضے کر کے بیٹھ جاندے ہو بہناں دا دھیاں دا حق کوئی نہیں اے انہاں دا حق اساں مولویاں نہیں بنایا اللہ دے قرآن نے بنایا ہے تو نہ دے جائیداد بیٹیاں نہ دے تو بہنا دا حصہ تو مرد صحیح طرح چل قبر کے اندر تیرا لو حشر ہوسی تو یاد رکھ سے تیرا پیو نال کچھ نہیں لے گیا تیرا دادا نہیں لے گیا تیرا پردادا نہیں لے گیا تو بھی کچھ نہیں لے کے جاونی حق والے حق دے کے مر تیری دنیا بھی روشن ہے تیری قبر بھی روشن ہے تیرا حشر کا میدان بھی روشن ہے عارفاں دے امام نے فرمایا تھیاں لئی پردے پتہ لگ جائے انہوں پردے دا بھی خیال نہیں رہتا دوڑ کے اندی آکے پھرا تے گھاندی یعنی میرے ویر نو کچھ نہ کھو تو جو ہے عاشقوں دے امام نے فرمایا کوئی پھیر گوارا کر نہیں سکتی تے بھائیو سامنے کسون پھرا دا بھاوے لکھویں پردہ دار ہوئے نہیں رادا ہوش ندارا تے کل 70 خیال میں جو بہر آیا وہاں سلیان دیمانا کل 70 قدم دی انتہائی تیری حق کسدا چل زہرادا نا قدم خیال میں جو بہر آیا وہاں سلیان دیمانا چھوٹے دل دی مالک ہوندی ہیں نہ کرو نفرت نہ کیتی کرو ظلم نہ کرو نظر زیادتی نہ کرو ہر شئی تھائے رہ جاؤں نے حق کلم حق دے توجہ ہے شور کوٹ دے اگلے پاس یہ تقریبی آدھا گھنٹہ میں دیئے بھیڑا دا حق بیان کیتا بڑے بندے رومن لگے بعد ایک بندہ میرے کو لاگے میرا دا مفتی صاحبہ تیری تقریر سن کے دل میرا ڈاڈھا نرم ہویا ہے دل تو میرا آدھا دیئے بھیڑا دا حصہ کٹھا لیکن مولی صاحبہ میں پیروان کے حساب کر آیا جے حصہ دیواں تا 4 بگھے وئی نہیں سمجھ آئی میرے خیال ہے کتنے بھی گئے بہنے تو میں کہا دے موڑ اتا مولی صاحبہ خیر ہے ان شریکہ نو چکے ماں اور میں کہا مرے دھی دیتی بیٹھا ہے تو تے رشتہ دیتی بیٹھا ہے مشیرہ دیتی بیٹھا ہے اور زمین دیون دیواری ہے تو ہنو شریک ہو گئے کہ شریکہ نو زمین نہیں ہو دیونی دھی بہن نو دیونی ہے یہ دا حق کے 4.5 ہو رہا میرا پتر اے زمین پہ یہی ہے پیسے پہنے جتنے بندے گری شیلنگی لیلا میں اللہ دی بارگاہ سرخرو ہو کے جاؤں میں اپنی قبر کالی نہیں کرنا چاہتا بعض بندے تھے ان چوب کی تھی بیٹھن دی میں دیئے بڑھ دا حق کھا دی بیٹھے سندہ دیتی بیٹھے ہو سو ماشاءاللہ محفل دا سر مقصد سے سور نہیں شیر نہیں محفل دا مقصد ہے کوئی سبق پلے بان کو دال ادھی رات ہی جاگ دا مولوی نصیر واسطے نہیں جاگ دا علامہ صاحب واسطے نہیں جاگ دا بیٹا قاری صاحب واسطے نہیں حضور دا ذکر سننا ہے تو جدہ ذکر سننا ہے یہ دل نہیں ماننا خالی سبحان اللہ تے نعرے تے ہاتھ چاچا تے سنارے ماری تے نبی دی گلاں نہ منی اساں کے مومن ہے تے اساں کے مسلمان ہے تے فائدہ ہے مت کو جاگن او توجہ ہے یار یا کوئی نہ ویسے کوئی
ظالموں جیسا مسلمان بڑے ودے ہیں کیڑی شاہ جیسا مسلمان رہ گیا اللہ سانو عقل سلیم عطا فرمائے بات لمبی نہ ہو جاوے توجہ حضرت عبد المطلب نے فرمایا بیٹی جی ابا جان میں ویکھیا کعبہ اپنے گھر نو سلام کر رہا ہے حضرت آمنہ دی ابا جان تہاڈا کمال نہیں میرا کمال نہیں اج اللہ نے مینوں لال بڑا سونا دتا ہے فرمیدن میں بڑا خوش ہو گیا میں کہا بیٹی میرا پوترا کتھے ابا جان وہ دوسرے کمرے دے اندر ہے فرمیدن میں تیزی نال چلتا ہویا جا رہا میں کہا اپنے پوترے نو جا کے دیکھا لیکن میں حیران ہو گیا جدن میں کمرے دے دروازے تے پہنچیا میں ویکھیا ایک اجنبی بندہ ہے انجان بندہ ہے جڑا اندر میرے کمرے دے دروازے تے بیٹھا ہے میں ڈر گیا میں کہا ساڈا باپردہ ماحول ہے اے اندر کمرے دے دروازے تے کے کر رہے ہیں چلو بیر حویلی دے دروازے تے ہوئے موڑی ٹھیک ہے فرمیدن میں بڑے غصے نال دے کول پہنچیا میں بڑے غصے نال سوال کیتا میں کہا من انت یا رجل او بندیا تو کون ہے ایتھے کے کر رہا ہے جدن میں سوال کیتا میں کہا من انت دس تو کون ہے او الٹا میرے اوتے سوال کریندا ہے مینوں آندا من انتا تو دس تو کوڑے میں حیران گھر میرا مکان میرا رہائش میری تے سوال ہی میرے کو لوندے پہن میں انہوں اپنا تعارف کرایا میں کہا آنا جدو والا دی میں اپنے پوترے دا دادا ہاں جب بچہ پیدا ہویا نا اندر کمرے کے موجود ہے وہ میرا پوترا میں دا دادا وہ دا علم تو حاضر ہی یہ تو میں جاننا بولو یہ تو میں آپ فرمانے میں حیران ہو گیا سوال ہی آپ کریں میں جواب ہی آپ دیں میں نو بڑا غصہ آیا میں کیا زیادہ گلہ نہ کر من انتا دستو کھوڑے وعدہ عبد المطلب گھبرا رہی میں تنو اپنا تعارف کراوا میں کوئی بشر نہیں آدمی نہیں انسان نہیں میں کوئی زمین دی مخلوق نہیں میں آسمانہ تو اللہ دا نوری فرشتہ میں حقیہ دس کتھے کے لمڑ آیا ہے او عبد المطلب اللہ نے جڑا پوترا دیتا ہے اے کوئی عام نبی نہیں ہے اے تیرا بھی نبی ہے میرا بھی نبی ہے زمین والیاں دا بھی نبی ہے آسمان والیاں دا بھی نبی فرمیدن میں بڑا خوش ہویا میں کیا پچھاؤ میں نو اپنے پوترے دا دیدار کرن دے آدھے حالے نہیں میں کیا کیوں جڑے حالے آسمانہ دے فرشتے آگے سونے نبی دا دیدار کرن دے پہ فرمیدن میں بڑا خوش ہویا میں پیچھا ہو کے بہ گیا تھوڑی دیر گزری فرشتے غائب ہو گئے میں اندر داخل ہویا اندر بھی کوئی نہیں میری نظر اپنے پوترے تے پئیے اللہ دی قسم میں ویدہ ہی رہ گیا میرا پوترا سونا ہی بڑا ہے میں اگے بھی بال ویدہ ہوں لیکن ایو جیا بال میں زندگی اچ نہیں ویکھیا اور ویکھے تے تاج اللہ ساڑھے نبی ورگا بناوے اچھا یار سفید بال ہو گیا تھوڑے عمرہ گزر گئی بچپن تو لے کے ہون تک بڑھاپے تک تو نبی پاک دا ذکر سن دے ہو کدی نہیں آکھے مولوی صاحب اور بس کرو کول خانیت نبی دا ذکر ختمت نبی دا ذکر جمعیت نبی دا ذکر محفلت نبی دا ذکر اسا سن کے نچ گئے کوئی اور گلاں چ سناؤ کوئی اور موضوع چ سناؤ تانوں یہ گلاں حضور دی آمدی اور گل ہی کوئی نہیں آمدی اوے میاں ہر دفعہ سن دیو ہر دفعہ ایمان تازہ ہوندا ہے کیوں ساڈے جسم دی غذا روٹی ہے ساڈی روح دی غذا ذکر خدا تے ذکر مصطفی ہے جی موبائل دی بیٹری چارج کرو تو موبائل وچ جان آ جاندی ہے اللہ دی قسم اسا سال دے بعد حضور دے ذکر دی محفل سجا کے اپنے ایمان دے موبائل دی بیٹری نو چارج کر لیندے ساڈا ایمان تازہ ہو جاتا ہے توجہ ہے یار یا کوئی نہ ویسے اور میرے نبی پاک دے غلاموں حضرت عبد المطلب فرماندے میں ویکھیا میرا پوترا بڑا سونا دیکھے تے تاج اللہ ساڈے نبی ورگا بناوے کوئی مثال نہیں ڈھولن دی کوئی مثال نہیں ڈھولن دی چپ کر میرے علی چپ کر میرے علی تھے جا کعبے والے
چندر بدر شاشانی ہے متھ چمک دی لاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھاں ہیں مد بھریا سبحان اللہ ما اجمل قاما احسن قاما اکمل قاما کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ فیاں کتھے جاڑیا ساڈے نبی ورگا اللہ میں پوترے نے چایا میں باہر آیا میں سڑیا میں کہ بیٹی آمنہ جی ابا جان آ ویکھنا لگن کیڑا سونا پتر دیتا ہے حضرت آمنہ رومن لگی بیٹی پوتر جب میں ماما خوش ہوندی ہے تو رومن جو ہے جڑے پوتر ماما دے تے پیو منو دھکے دے میں آکھن ونجو دیاں دے گھر ون رہو کئی علاقے ماں پیو رہن جڑے پتراں دے گھر رون جو نہیں رہ گئے شو دے دیاں دے گھر ون کے بیٹھے ہوئے پتر منہ نہیں لیندے خدمت نہیں کرندے او بدبختو اما بابا چٹے والا دا جڑے گھر وچ خالی بیٹھا بھی ہوے نا اللہ انہاں دے چٹے والا دا خیال کر کے اس گھر وچ رحمت تے کرم دی بارش نازل کرے بیٹی پتر جب میں ماما خوش ہوں گے نا ابو جان میں رو اس واسطے رہی ہوں اج مینوں اپنے بیٹے دے والد دی یاد آئی ہے کاش اج میرے سر دا تاج حضرت عبداللہ زندہ ہوندا دیکھے نا کہ اللہ نے کتنا سونا پتر دیتا ہے حضرت عبدالمطلب فرمائیں گے جدن میری نوح رونے لگ گئی میں اپنے پوترے نو چایا خانے کعبے چا گیا خانہ کعبہ تے حضور دا گھر آمنے سامنے جڑے ویکھ آئیو تانوں پتہ ہے جڑے نہیں ویکھ آئے میں دعا منگنا اللہ انہاں نو مرن تو پہلے پہلے دیدار کراوے تو تیاری تک اللہ دی قسم ارادہ کر چا اللہ ضرور کرم نوازی فرما دیتا ہے قسمت میں بیچ پھیر کہے نہیں تا بند مدینے دا ڈھیر کہے نہیں میں آپ ونجا تے ون نہیں سکتا جے سوہنا سکتے تا دیر کہے نہیں لیکن بلاوا آوڑا پتہ نہیں لگنا آپ فرمائے میں خانے کعبے چاہ گیا اور میں توافی کرندہ ودا کھمدائی ودا سچیندہ ودا جنہیں میرا پوترا سونا ہے ایدہ کوئی ناوی سونا دیا رکھا غیب تو آواز آئیے عبدالمطلب ایدہ نا تو نہیں رکھنا ایدہ نا رب نے عرشہ تو محمد رکھ چھوڑیا کیا رکھ چھوڑیا ہے بولو کیا رکھ چھوڑیا ہے محمد صلی اللہ کیڑا سونا نام محمد دا اس نام عریسہ کور کرے جس نام لگی دیا تو میمہ جس نام لگ دیا تو میمہ سمان ہے سفرادہ تیرا نام سمان ہے سفرادہ تیرے نام شام سویر چما قرآن دے وچ ہے تعریف تیری ہر زبر چما ہر زیر چما تیرے نام لبتے آن کے میں وال ہاتھ اپنے بہو دیر چما میرے رب عرش غفور جو کا دل آہد ہے تیرے پیر چما کیڑا سونا نام محمد دا اس نام عریسہ کور کرے غیب تو آواز آئی عبدالمطلب ایدہ نا تو نہیں رکھنا اور کائنات عربی لغت دے اندر لفظ محمد پہلے بھی موجود ہے لفظ محمد پہلے بھی موجود لیکن ساڑھے نبی تو پہلے کسے بچے دا نام رکھیا نہیں گیا سب تو پہلے محمد ساڑھے نبی دا نام رکھیا گیا ہے اللہ نے پردے دے وچ لکا کے رکھیا ہویا ہے کیونکہ محمد دا معنی ہے الذی یحمد حمدا بعد حمد مرۃ بعد مرۃ کرۃ بعد کرۃ محمد اونوں دندے دی بار بار تعریف کیتی جاتی ایک گل اماں حلیمہ دی جدن آئیے سونے نبی نو چایا ہے سینے نال لایا ہے اللہ دی قسم دلو جانو قربان ہو گئی ہے اما آمنہ آ گئی مریم حلیمہ بال تلے لیے اور
बस माल चोखा चाहिए। हलीमा रो के आजी आमना मैनू माल नहीं चाहिए, मैनू इहो माल चाहिए। मेरा दिल आदा जम्मत दिन अम्मा आमना ते अम्मा हलीमा दी मुलाकात हुई सी। सही हजरत हलीमा सोने नबी नू चाई खलोतियां सन, अम्मा आमना दे नाल गल्लां कीतियां सन ते आखिया कि ओसी अम्मा हलीमा ने इह गल कीती ओसी, सोना मन मोहना हे अम्मा आमना तेरा लाल नी कहे सादिया वारी जावा, सोना मन मोहना हे अम्मा आमना तेरा लाल नी कहे सादिया वारी अम्मा आमना दी गल हो गई, हजरत अब्दुल मुतलिब दी गल हो गई, अम्मा हलीमा दी गल हो गई। हुण 5 गल्लां तो नहीं तो 2 गल्लां तो गौस पाक दी करनी है, क्योंकि महीना जो 11वीं शरीफ है। अब इजाजत है गल कर लगी। कौन अब्दुल कादिर जिलानी? आज तुहाडे घर बाल जम्मे ना, पुत्र जम्मे, रिश्तेदार बिरादरी पड़ोसी महल्ले वाले मुबारकबाद देवन आउंदे। अब्दुल कादिर जिलानी पैदा होए हजूर गौस पाक दे वाले दे गिरामी शेख अबू साले नू मुबारकबाद देवन वास्ते खुद नबियां दे सरदार तशरीफ लेके हुण ख्वाब विच मिले। फरमाया या अबू साले, ओ अबू साले तन्नू मुबारक होवे, आताकल्लाहु इब्नन सालिहन हुवा महबूबी व महबूबुल्लाह। अल्लाह ने जिन्हें तेन पुत्र दिता है ना, इब्नन सालिहन, ये बड़ा नेक है। ये बड़ा आज तुहाडे साडे नेक होवन दे ऐलान कारी साहब करन, अलामा साहब करन, मार साहब करन, चौधरी साहब करन, खान साहब करन, भी बड़े नेक हैं। ते जिंदे नेक होवन दे ऐलान खुद नबियां दा सरदार फरमावे, आताकल्लाहु इब्नन सालिहन, फरमाया होवा महबूबी व महबूबुल्लाह। ए मेरा भी महबूब है ते अल्लाह दा भी महबूब है। बोलो मेरा भी महबूब है ते अल्लाह दा भी। गौसे आजम करम नल भरे झोलिया, गौसे आजम करम नल भरे झोलिया, ना कोई झोली फैलावे ते मैं की करा, चोर अज भी ओदे दर मरदे वली, चोर अज भी ओदे दर मरदे वली, चोर ओथे न जावे ते मैं की करा। यार बड़ा मशहूर वाक्या बाल बाल भी याद है। दोस्त पाक जुब्बा सोना पाई वदे ना ते चोर बैठा ही हो सके, बाबा जुब्बा एडा सोना पाई वदा है जी, यो मैनू मिल जावे तो मेरा तो महीना गुजरदा है। पिछू पिछू हजरत गौस पाक दी नजर पै गई, तकू फिरासत अल मोमिन फइन्नहु यंदुरु बिल नूरिल्लाह। मोमिन दी फिरासत को डरो, क्योंकि मोमिन अपने सिर दी अखां नाल नहीं वेदा, अल्लाह दे नूर नाल वेदा है। गौस पाक जो अंदर दाखिल होए, मां निशा दी नमाज के बाद दा वक्त आई पी, आप नफल होने शुरू हो गए। चोर आखे भी बाबा हुण नमाज छोड़े ते मैं चोरी करा, बस वेखिया क्योंकि नेक बने दी निशानियां वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा, उन्हां दी रातां कदी क़याम विच गुजरदियां, कदी रुकू विच गुजरदियां, कदी सजदे विच गुजरदियां। शान इयां तो नहीं ना मिलदियां, मकाम इयां तो नहीं ना मिलदे, मेहनत करनियां पौंदियां ना। हजरत गौस पाक नफल पढ़ रहे, नफल पढ़ रहे, क्योंकि हजूर दी हदीस है कि नफल पढ़ पढ़ के बंदा अल्लाह दा करीबी बन जाता है। नफल पढ़ पढ़ के अल्लाह दा करीबी, आप तो फर्ज नहीं पढ़ते, फर्ज की हद होती है। अल्लाह सामने नमाज दी तौफीक अता फरमाए। नमाज पढ़ी करो, नमाज के बगैर कोई नहीं रोना, बरकत ही बरकत घारे ताओ उसी के दिन घारे नमाज होती। तो बहरहाल हजरत नबी पाक सरकार दो आलम गुलाम गौस पाक नफल न शुरू चोर आखे भी ये बाबा नमाज नहीं छोड़ेंदा, मैं अपना काम करा। और जुब्बा ला के मुंह चाहे तो मुंह आ गए, टंगे ते नजर आवे, सारी रात से कश गुजर गई, पिछली रात दा वेला मुंडा खड़ गया। गौस पाक पूछे मन तकलवा कौन? चोर जल्दी नाल एक सप पई आई, ओदे विच लुक गया, सको बंदा आ गया। यानी जी खिजर अलैहिस्सलाम किवें आए हो? फलाने इलाके बंदा मर गया जी, वली फौत हो गया, वली दियो, क्योंकि गौस पाक को लोग वली लवण आउंदे हैं। हर इलाके च कोई ना कोई वली हर वक्त मौजूद होता है।
بندہ آپ نے فرمایا ادھی رات تک گیا ادھی رات پیچھے ہون کی تو نہ صحیح بندہ تو چاہیے جنے صبح نے لے لیا جی صبح کا علاقہ برباد ہو گیا تو ذمہ دار کون بندہ تو ہونا چاہیے ایمرجنسی ہے جنے جی آپ نے فرمایا مڑ ہور تو کوئی نہیں تے ایک دروے صف وچ لکا پیا نہیں چن لے چور آدا میں حیران کوئی صف تے میں پیا ہوں مڑ مینوں خیال ہے میں تو کوئی ہور ہی پیا ہوے میرے نال او تو باپ ہو رہا ہے تو اسے صف نوں چال کھلا رہے جی میں پیا ہوں میں پٹا میں ہو میں چور ہاں مینوں کتے لئی ویندے انہاں کہ آیا ہوں تے چور ہوں ہن غوث پاک دا کرم ہو گیا اللہ تینوں ولی بنا چھوڑے چور اج وی او دے دری تے بڑھ دے ولی چور اوتھے نہ جاوے تے میں کی کراں سے اعظم کرم نلی بڑے جھولیا نہ کوئی جھولی پھیلاوے تے میں کی کراں گھنٹے تو ٹائم ہو گیا ہے ایک اور جگہ تو حاضری دینی سے اللہ حاضری